حضرت علامہ ڈاکٹر خادم حسین خورشید صاحب الازہری مصنف کتب کثیرہ آپ تشریف فرما ہو چکے. احباب ان کی زیارت سے بھی مستفید ہوں اور اپنی موجودگی کا ثبوت دیتے ہوئے قبلہ کے ملفوظات عالیہ سننے کی سعادت حاصل کرتے ہیں. نعرہ تکبیر، اینج نہیں ذرا اور میرے ویر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، اور آج کے دور میں عقیدے کا سب سے بڑا نعرہ ہر صحابی نبی. الحمدللہ رب العالمین والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال الله تبارك وتعالى محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمت اللہ. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس و اشرف و عرفہ و اعلیٰ وچ بے حد و حساب درود و سلام. اللہ کریم دی حضور دعائے اجدی بابرکت با مقصد عالی وقار حسین بزم قبول و منظور فرمائے. اس پاکیزہ اجتماع دی بدولت اسلام نو غلبہ، مسلمانوں نو عزت و وقار، اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے. رب ذوالجلال دنیا بھر دے مظلوم مسلمانوں عزت کامرانی، بالخصوص فلسطینی مجاہدین اور بیت المقدس قبلہ اول دے محافظین نو خالق کائنات کامیابی کامرانی نصیب فرمائے. ممالک اسلامیہ دے او نام نہاد سربراہان جو بزدلی، بغیرتی، گھٹیا پن دی نیند سو کے مغرب اگے لیٹ گئے، اللہ کریم انہاں دے ناپاک غلیظ وجود تو اس امت نو پاک فرمائے اور انہاں دی غلیظ ذریت تو رب ذوالجلال سانو محفوظ فرمائے. خالق کائنات مادر وطن پاکستان نو معاشی، تجارتی، اقتصادی ترقیاں، امن و استحکام دی برکات
اور نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے۔ جس نے بھی اپنے عہدہ منصب دا ناجائز فائدہ اٹھا کے قوم نو لٹیا، ملک نو لٹیا، عقیدہ ختم نبوت تے حملہ آور ہوئے، دشمنان دین اور غداران وطن نو فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر نکالیا، اللہ کریم ہر اس عیارو مکارو صفاق تو سانو ساڈیاں نسلاں نو محفوظ فرمائے۔ میں شکر گزار ہاں حضرت علامہ قبلہ دا جنہاں نے تواڈی زیارت دا شرف بخشیا اور چند گزارشات تواڈی خدمت اندر اپنے عقیدے نظریے نو قرآن و حدیث دے روح وچ پیش کرن دا موقع فراہم کیتا۔ برادران اسلام، عزیزان گرامی قدر، الحمدللہ اہل سنت و جماعت عقائد اور نظریات دے اعتبار نال نہ فرقہ نے، نہ فرقی نے، نہ جماعت نے او سواد اعظم ہے کہ جس تے الحمدللہ ڈائریکٹلی بارگاہ مصطفی دی برکات اور اکابرین و محسنین اسلام دی دتی ہوئی پاکیزہ ڈائریکشن تے عمل پیراواں۔ اسی الحمدللہ برملا آکھنے ہاں، کمی کوتاہی سستی کاہلی کجی کسے بھی موڑ موقع تے ہوئے، ساڈی کوشش ہے کہ اپنی قبر بھی صاف کریے اور اہل سنت و جماعت دے عقائد نظریات نال چلن والے بچے جوان بزرگاں نو بھی اسی قرآن و حدیث دا نور پیش کریے۔ تاہم اسی سوچ سکنے ہاں کہ بحیثیت انسان اگر ساڈے کول کسے موقع تے کسے موڑ تے ایسی کمزوری واقع ہو رہی ہے جی درستگی ضروری ہے، اگر کوئی ساڈی اصلاح کرے، اسی ضدی طور ہو کے او دے تے چمٹ نہیں رہندے، بلکہ اسی اس تو رجوع کر کے اپنی اور اپنے احباب دی اصلاح دا اہتمام کرنے ہاں۔ تاہم ظاہر ہے اس ویلے 14ویں صدی ہجری دا خوبصورت سلسلہ جاری ہے اور دین اسلام دی کامیابیاں دا سفر جاری و ساری ہے۔ امت مسلمہ بدقسمتی نال اوور آل ہر جگہ تے مشرق و مغرب اندر روبہ زوال ہے۔ روبہ زوال ہون دی وجوہات نے، انہاں وجوہات نو سامنے رکھ کے اسی سارے مسلمان او دا تدارک کریے، اہتمام کریے۔ کامیابی کیویں ہے؟ نئی دنیا دے نئے تقاضے نے، پھر او دے سامنے کوئی اپنے طور تے پیش کردہ ہے کہ مغرب نو فالو کرو، کوئی آندہ ہے جیپنیز ٹیکنالوجی، کوئی آندہ ہے امریکن تھنک ٹینک نو سامنے رکھو، کوئی آندہ ہے یورپ نو، فرانس نو وغیرہ وغیرہ، انہاں دا خیال ہے کامیابی ہے۔ اس سے وجہ تو تسی میں ویکھ رہے ہیں کہ ساڑھے بہت سارے پڑھے لکھے احباب او مغرب دی اس فکر نو او جلدی نال قبول کر کے اپنے آپ نو اس تے چلانا چاہتے ہیں۔ سوال یہ ہے کہ کیا مغرب کامیاب ہے؟ ظاہر ہے ڈالر پاؤنڈ عروج یہ دا ویکھنا یہ کوئی کمال نہیں۔ ٹھیک آج تو 200 سال پہلے تو آڈا بر صغیر پاک و ہند یہ پوری دنیا دے لوگاں دا نگامہ دا مرکز سی، ایتھو دیاں منڈیاں دی عروج سی پوری دنیا دے، لیکن ظاہر ہے ڈیولپمنٹ ہوندی گئی، لوگ آندے گئے بدل دے گئے، او دے نال کمزور ہو گئے۔ تو آڈے میرے کولوں مغرب دے لٹریچر انہاں شخصیات نو آئیڈیل بنان دی بجائے ساڈے کولوں سیدھی سامی تاریخ ہے، بحیثیت مولوی، دین دا چوکیدار، حضور دے دین دے مبلغ اور خدمت گزار، ساڈا حق بندے کہ تواڈے سامنے اوریجنل پوزیشن رکھ دئیے۔ تسی دسو اسلام دا جڑا سفر ہے یہ 14 صدیاں تے محیط ہے، اس دوران کامیاب اور کامران کیڑا دور رہا؟ اس دور دی کامیابی دی وجوہات کی نے اور اس دور تو اگے کمزوری دے اسباب کی نے؟ کائنات عالم وچ پہلا استاذ اور استاد کامل دے شاگرد اولین او کون نے؟ اونے مصطفیٰ دے اصحاب، اور انہاں دا استاد کامل ہے کملی والا نبی، اور نصاب گئے قرآن مجید فرقان حمید۔ ایک باری ہور ہولی جی سبحان اللہ کو
میں پھر عرض کر رہے ہاں بھئی ساڑھے سامنے آئیڈیل ہے، وہ دی وجہ ہے اسی نہیں آندے کہ ساڑھے جماعت میں آ جاؤ، فرقہ بھی رکھو، پارٹی بھی رکھو، لیڈر بھی رکھو، اپنا عقیدہ نظریہ رکھو، لیکن تواڈی میری سستی دی وجہ نال کتے ایسا نہ ہوئے کہ کوئی کیڑا، کوئی ایسا وائرس تواڈی میری سپیس دی وجہ تو وہ اتھو اپنا راستہ قائم کر کے تیری میری نسل نو وہ گمراہ کر دے وے۔ کائنات عالم ہے جو کچھ رب نے دیتا، اسلام دا نور، وحی الہی دے ذریعے، خفی و جلی دے ذریعے، او پیغام اللہ نے محبوب نو عنایت فرمایا، تواڈے میرے پاک نبی نو عنایت فرمایا، حضور نے او پروگرام پیغام حق منو عن اپنے لوگاں تک منتقل فرمایا، کوئی کمی نہیں چھوڑی، ہولی ہولی بولو، کوئی کجی نہیں رہی۔ حضور او دے اندر پیغام حق منتقل کرن وچ سرکار دو جہاں علیہ السلام نے کوئی کمی نہیں فرمائی، حضور نے انجی پیغام حق لوگاں تک منتقل فرمایا، انجی ہے نا، تھوڑا جو اور ہولی بولو، پیغام سی رب دا، اللہ نے جبریل دے ذریعے دکتا نبی نو، نبی نے او پیغام دکتا اپنی امت نو۔ ایک موقع تے سرکار نے حجت الوداع دے موقع تے بقیدہ اپنی پبلک نال انہاں شاگرداں نال خطاب فرمایا، فرمایا اے دسو جیڑا رب نے مینوں وحی دے ذریعے حکم دیتا ہے کیا میں تواڈے تک پہنچا دیتا ہے؟ لوگاں نے آکھیا جی یا رسول اللہ علیہ السلام آپ نے او پیغام منو عن پہنچایا ہے۔ آپ نے پھر فرمایا کیا میں پیغام حق تواڈے تک پہنچا دیتا ہے؟ انہاں کہا جی پہنچا دیتا ہے۔ آپ نے پھر اللہ دی بارگاہ وچ عرض کی تھی اللہم اشہد، اللہ تو گواہ ہو جا، تو گواہ ہو جا، 3 بار فرمایا اللہم اشہد، تو گواہ ہو جا، اللہم اشہد، تو گواہ ہو جا کہ میں تیرا حکم اپنے بندیاں تک، تیری مخلوق تک منتقل کر دیتا ہے۔ ایدہ مطلب ہے جو رب نے آکھیا اللہ دے حبیب نے او پبلک نو، قوم نو، امت نو، مخلوق خدا نو تھوڑا جہور ہولی بولو پہنچا دیتا، کمزوری نہیں ہوئی، پہنچانے کوئی انقطاع نہیں آیا، او تسلسل نال پہنچ گیا ہر حکم۔ پھر قرآن نے آکھیا لا رتب ولا یابس الا فی کتاب مبین، لا اصغر من ذلک ولا اکبر الا فی کتاب مبین۔ خشک و تر دا ذکر بھی، چھوٹے بڑے دا ذکر بھی، ادنا اعلیٰ دا ذکر بھی، احکامات خداوندی بھی سارے قرآن ہے۔ قرآن حضور نے پہنچا دیتا، دین پہنچا دیتا، پھر اعلان ہویا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا۔ اج دین مکمل ہو گیا۔ میں تواڈی توجہ چاہن واسطے جڑی گل کر رہے ہیں پھر جواب تسی دینا ہے۔ دین حجت الوداع دے موقع تے مکمل ہو گیا، کینو کینو کی کدو کدو دینا ہے، حضور نے سب کچھ دے دیتا۔ پھر بولو کتھے کس نو کھڑا کرنا ہے، کدو کہنا ہے، کی کہنا ہے، دس دیتا۔ پھر غور کرو، ایک دا ہاتھ چوک کے فرمایا من کنت مولا فعلی مولا، جس دا میں مولا اس دا علی مولا۔ حضور نے ارشاد فرمایا میرے بعد نبیوں دا عمر، حضور نے فرمایا اللہ تو علاوہ خلیل بنا دا ابو بکر، فرمایا پھر سن لو ہر نبی دا ایک رفیق ہے، میرا رفیق عثمان۔ پھر پاک نبی نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، آکھو ابو بکر نو میں محمد دے مسلح تے کھڑے ہو کے امامت کرائے۔ تواڈی توجہ ہے کہ میں اپنی بات کر لواں۔ حضور نے کینو کی کدو کدو کنا دینا ہے۔ ایک دا ہاتھ پکڑ کے فرمایا جیدہ میں مولا، او دا علی مولا۔ صحابہ مطمئن، خدا دا پیغام پہنچ گیا، مصطفیٰ نے اعلان کر دیتا اوہی نبی، اوہی مجمع، اوہی لوگ، میرے بعد نبیوں دا عمر، اوہی نبی، اوہی مجمع، اوہی نبی، اوہی لوگ۔ فرمایا میرا رفیق عثمان، اوہی نبی فرما رہے نے ابو بکر نو آکھو میں محمد دے مسلح تے کھڑے ہو کے امامت کراوے، کائنات ویکھ لوے جس دا امام محمد ہے اس دا امام صدیق اکبر ہے۔
اسانے تصور تاریخ اسلام دا نہ کسے دا حق ماریا نہ کسے دا حق غصب ہویا نہ کسے نو کوئی کمزوری نظر آئی. علی خوش ابو بکر دے مسلح تھے، ابو بکر خوش علی دے ہاتھ بلند کرن دے مرحلے تھے. 1400 سال بعد مسلمان آل سنت داتا خواجہ اجمیر نال پیار کرن والے حضور دے آل تے بھی راضیاں، حضور دے اصحاب تے بھی راضیاں. توجہ ہے نا؟ ایک باری پھر بولو. اس واسطے ساکھنے اگر کوئی نسل انسانی نو نئی نسل نو نئے لوگاں نو ڈسٹرب کرن دی کوشش کرے، مایوس کرے، شدنی چھوڑے، سازش دا اہتمام کرے، الحمدللہ سی جاننے کہ جو کچھ رب نے عنایت فرمایا وہ پاک پیغمبر نے اپنی امت تک منتقل فرمایا. اس واسطے ساڑھے کولو کتاب انقلاب قرآن، ساڑھے کولو کتاب انقلاب قرآن، اور قرآن نے ہر شہدہ بیان عنایت فرمایا ہے. اس سے لئی سرکار دی طبیعت ناساز ہوئی. جمعرات دا دن نے حضور نے ارشاد فرمایا لاؤ میں کتاب لے آؤ، قلم لے آؤ، میں لکھ دیا. اصحاب چو دو آرا ہو گئیاں، ایک دی رائے سی دو گروہ ہو گئے. کچھ دی رائے سی طبیعت مبارک کیونکہ آپ دی ناساز ہے، بخار دی شدت، تکلیف نہ دیو. دوجہ نے کیا لکھوا لئیے. حضرت عمر بولے حسبنا کتاب اللہ، سانو حضور دی تربیت قربت صحبت دی برکت نال قرآن کافی ہے. تکلیف نہ دے وہ قرآن. پھر بولو قرآن، پھر بولو قرآن. لوگا کیا ایک گستاخی نہیں؟ حضور قلم مانگ رہے ہیں، عمر نہیں دے رہے. اساں کیا گھر کی دا کمرہ عمر دا نہیں، حجرہ عمر پاک دا نہیں، حویلی عمر پاک دی نہیں، گھر عمر پاک دی نہیں. گھر بچو کوئی اور پکڑا دیندہ. میرا خیال ہے تُسے سنن دے موڑج نہیں، میں تھوڑا جا موضوع بدل لینا. پھر سن لو، گھر عمر دا نہیں، لیکن آپ نے نہیں پکڑایا، کوئی اور صحابی پکڑا دے وے، نہیں پکڑایا. آپ نے فرمایا اللہ دا قرآن کافی ہے. حسبنا کتاب اللہ، حسبنا کتاب اللہ، سانو کتاب الہی کافی ہے. اے حجرہ آپ دا نہیں، گھر آپ دا نہیں. لکھوایا کی گیا، لکھوانا کی چاندے سن. حضور نے ارشاد فرمایا سنو، وفود دا احترام کرو گے، مشرقین نو جزیرہ عرب چو نکالو گے. راوی آندے نے میں تیسری گل بھول گیا یا نبی نے فرمائی نہیں، ایک گل بیان فرمائی گئی. لوگاں دا خیال ہے کہ تصور خلافت لکھاون دا ہے. اسا کیا خلافت لکھاون دی بات ایتھے نہ اشارہ موجود ہے نہ کنایت موجود ہے، لیکن دوسری حدیث صریحاً موجود ہے. حضور تشریف لے آئے، اما عائشہ پاک نے سر مبارک تے پٹی بنی ہے. سرکار نو عرض کرن لگیا ہے میرا سر. حضور نے ارشاد فرمایا عائشہ اگر تو وصال کر گئی پھر میں تیرا جنازہ پڑھاواں گا، پھر میں تیرے واسطے استغفار کراں گا. حضرت اما عائشہ صدیقہ نبی نہ لاڈ فرما دی عرض کرن لگیا تسی چاہندے ہو میں مر جاواں، میرے تو بعد تسا اور عقد فرما لو. حضور مسکرائے، فرمایا میرے سر چ بھی درد ہے، لیکن اگر ایسا کی خیال ہے میں چاہنا ابو بکر نو سدا، او دے پتر نو بلاواں تے اونا نو او شے لکھ دیاں کہ تاکہ کوئی تقاضا کرن والا تقاضا نہ کرے. اینا دوواں روایتاں نو سامنے رکھ، اشارہ ادھر نہیں، کنایا ادھر نہیں، ادھر صریحاً موجود ہے. اس واسطے کنفیوز کرن دی بجائے قرآن و حدیث وال رجوع کرنا پائے گا. پاک پیغمبر دے فرامین نو سامنے رکھنا پائے گا، شریعت دے ضابطے تے اصول نو سامنے رکھنا پائے گا. اگلی حدیث سن، اس سے بخاری دی. حضرت عبداللہ ابن عباس فرما دے آقا دا کی حال ہے، عباس فرما دے آقا دا کی حال ہے. حضرت علی فرما دے طبیعت مبارک سنبھل گئی ہے. آپ نے فرمایا علی میں عبد المطلب دے پترانو پوتریانو جاننا،
آخری ویلے انہاں دی طبیعت چہرے تو مینوں عیا ہو جاندی ہے. مینوں لگدا ہے محمد پاک صلی اللہ علیہ وسلم دی طبیعت سنبھلنی نہیں. آپ کچھ لکھوا نہ لئیے. آپ نے ارشاد فرمایا نہیں میں نہیں لکھوانا. اگر حضور نے انکار فرما دیتا تے پھر ساڑی قربت دا قریب ہون دا تصور ختم ہو جائے گا. جیڑی شے علی نہیں لکھوائی 1400 سال تو بعد کوئی آکھے ہو خلافت ہے. جیڑا تقاضا علی نہیں کیتا 1400 سال تو بعد آکھے خلافت ہے تو پھر میں محبت نہ لرز کروں گا. نہ اشارہ موجود ہے نہ کنایا موجود ہے. ادھر شریع ہے کہ مصلی ابو بکر دائے جلوہ مصلی رسول دائے جلوہ کر ابو بکر صدیق. توجہ ہے نا؟ جاگ رہے ہو؟ تھوڑا جا ہو رولی بولو. ایک باری پھر بولو. کرنے پریشان و مضطرب ہون دی لوڑ بھی کوئی نہیں. قوم نو کنفیوز کرن دی لوڑ بھی کوئی نہیں. جس نو جو کچھ میرے تے تیرے رسول نے لکھوایا ہے پاک پیغمبر نے وہی کچھ فرمایا ہے. حضور تحریر فرما دے لکھوا لیں دے لیکن نہیں لکھوایا گیا. ایدہ مطلب ہے علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے نہیں لکھوایا, اما فاطمہ نے نہیں لکھوایا, اور طلحہ زبیر نے نہیں لکھوایا. کہ تینوں کہا کہ خلافت ہے. خلافت ادھر بیکھن دی بجائے خلافت مصلی رسول دے وے کون کھڑا ہے. توجہ ہے؟ پھر ہولی بولو. ایک باری پھر بولو. ایک باری پھر بولو. حضرت عبداللہ ابن حضرت عباس نے فرمایا 3 دن تو بعد تسی تابع ہو جاؤ گے. 3 دن تو بعد تسی علی پاک نے فرمایا بخاری تابع ہو جاؤ گے, یعنی حکم ڈائریکشن کوئی اور دے وے گا. یہ دا مطلب ہے اب حضور دے صحابہ نو پتہ ہے کہ اس تو بعد خلافت کدھر جانی ہے تے حکم دیون والا کون ہونا ہے. اگلی گل بھی سن لو یار. لوگاں دا خیال ہے جدو حضور دا وصال ہویا نہ ابو بکر ہے نہ عمر ہے, ٹھیک ہے, تے طبیعت نہ ساز جمعرات جمعہ ہفتہ اتوار جیڑا کم عمر نہیں کرن دیتا علی بعد کر لیں دے. اما سیدہ کائنات فاطمہ بعد لکھوا لیں دیا. جیڑی گل انہاں نہیں لکھوائی 1400 سال تو بعد تیرے خیال اچ جیڑی گل آئی ہے اے دا مطلب ہے خیال اچ گل نہیں آئی, تیرے دماغ اچ کیڑا سٹ مار رہے ہیں. محمد عربی جس تے راضی او دا نا ابو بکر, صحابہ جدے تے راضی او دا نا بولو او دا نا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہے. اس واسطے اسی آکھنے الحمدللہ 14 صدیاں تو امت جس فکر تے قائم ہے کھڑی ہے اسی اس نو قائم رکھنا چاہنے ہیں. یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک الحق. قرآن خود اعلان فرما رہے ہیں نبی میرا پیغام دے دے. حضور نے پیغام دے دیتا. اہمیت دی حامل تیرے بقول ایسی لکھوا دیں دے اور نہیں لکھوا سکی تے پھر حضور دی وحی مبارک تے حکم مبارک تے شریعت تے قرآن کامل ہے یا یہ تے سوالیہ نشان ہے؟ بولو کامل ہے یا سوالیہ نشان ہے؟ یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک الحق ایک کامل ہے یا خدا نخواستہ سوالیہ نشان ہے؟ جب حضور خلافت دے کے نہیں گئے تیرے بقول تے دا مطلب گل پوری نہیں ہوئی کیونکہ تیری نظر اور پاسے وے. الحمدللہ اسلام دا تصور اور پاسے کھڑا ہے. پھر بولو اگلا مرحلہ انہوں نے خیال ہے کہ حق مارے گیا انہاں لوگاں نے حق غصب کیتا. ازا کیا پریشان نہ ہو, ہر عمل ہر حکم قرآن اچ موجود ہے. اسلام میں ریاست نو چلاون واسطے 3 بنیادی اکائیاں نے. اسلامی سسٹم نو ریاست نو چلاون لئی 3 چیزاں سن. ایک سن صدقات, زکات, خیرات. اے اسلامی ریاست سٹیٹ نو چلاون دا ذریعہ.
تے اے صدقات کینو کینو کیویں کیویں دینے نے، اے حکم بھی رب نے خود فرمایا. ہولی بولو، اے حکم کینے کیتا؟ بولو، انما الصدقات للفقراء والمساکین والعاملین. اے حکم ربی ہے زکات دا صدقات دے مال دی تقسیم کنج کرنی ہے. اللہ فرما رہی ہے انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفۃ قلوبہم وفی الرقاب. یہ تقسیم کنج کرنی ہے، اے بھی اللہ نے آپ فرمایا. پھر اس تو اگلا جناب تصور گئے سٹیٹ نو چلان لئی مال غنیمت وَعْلَمُوا أَنَّمَا غَنِمْتُمْ. آیات دستیاں نے کنج چلانا ہے للفقراء والمساکین. اے قرآن نے دسے آئے کدہ کدہ حق ہے. تیسری بات ہے مال فہ، یہ دی تقسیم بھی پروردگار نے دسی ہے. اللہ دے حبیب نے غنیمت بھی تقسیم رب دے حکم دے تابع ہو کے کیتی ہے. صدقات دی تقسیم بھی رب دے حکم دے مطابق کیتی ہے. مال فہ دی تقسیم بھی رب دے مطابق کیتی ہے. بخاری شریف اندر 6 مقامات تے مختلف اندر اے حدیث مبارک مال فدق دی بیان ہوئی ہے. انہیں وچ شہاب زہری نے 2 جناب والا ادراج موجود نے جدی اندر فغاد بد الفاظ موجود نے. حالانکہ ظاہر نہ غصہ نہ جلال نہ ناراضگی ہے. ایک کی میں پاسیبل ہے جس بی بی دی جھولی اچ پلن والے شہزادیاں دا عالم ہوئے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. اگر حضور دے شہزادی دے اگر اتے گرم سالن یا مشروب گر جائے آپ اپنے غلام بلوے کھر اگو آیت پڑھے تھے آپ فرماویں جا تیری آزادی دا پروانہ جڑے معاف کرن والے ہومل او نبی دے تو پیارے مقتدر صحابی چو ابو بکر نال بی بی کیویں ناراض ہو سکتی ہے. اے تصور بھی جھوٹا. پھر بی بی پاک دا جانا اے بھی ثابت نہیں ہے. پیغام بھجوایا گیا اگر حق ماریا گیا ہے تو پھر ذہن وچ رکھو اج تک تصور پیش نہیں کر سکے اے مال ہبہ ہے. اگر ہبہ تے وراثت کیوں منگے؟ اگر وراثت ہے تے بیویاں بھی شامل نے. عائشہ صدیقہ حفصہ جناب حبیبہ بھی شامل نے. 8واں حصہ بندا ہے. ادھر حق نہیں ماریا گیا ادھر بھی نہیں ماریا گیا. پھر عام مسئلہ ایڈا حساس ہے. ایک پاسے جگر دا ٹکڑا ہے ایک پاسے جگری یار ہے. حق ماریا نہیں گیا. جی میں مصطفیٰ نے کیتا رب نے حکم کیتا نبی انج ونڈیا. مصطفیٰ نے جی میں ونڈیا ابو بکر انج ونڈیا. اس مال دی دیکھ بھال عباس کے پاک علی کر دے رہے. دور ابو بکر دا گزریا. اگر حق سی حضرت علی تیرے بقول چپ رہے. اساں کیا ٹھیک ہے علی نے حق بھی نہیں منگیا لڑائی بھی نہیں کیتی بحث بھی نہیں کیتی. علی پاک چپ رہے کہ ہاں اساں کہ جیڑے معاملے چ علی چپ پہ تیرا منہ کیوں پیا کھل رہا ہے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. جڑے کم تے علی چپ نے پاک علی چپ نے تو آنے کیونکہ بحث کرن دا تصور نہیں ہے. اسا کیا نہج البلاغہ دی اندر پاک علی دا فرمان موجود ہے. بچیاں نو فرمایا بچیو تواڈے لئی ضروری ہے کہ یأمرون بالمعروف وینہون عن المنکر. ظالم فاسق بادشاہ ہوئے حکمران ہوئے او دے اگے ڈٹ کے کھڑا ہونا ہے. پاک جڑا پتراں نو آکھ رہا ہے خود کیوں
کیوں نہیں کھڑا ہو رہا؟ اگر حق سی تے علی ڈٹ جاندے لین نہیں میدان چتر دے، علی نے نہیں لیا۔ او جان دینے کہ مال فیچ حق کی دائے، ایک دا نہیں ہے، دو دا نہیں ہے۔ فرمایا اے دے وچ غریب بھی نے، مسکین بھی نے، مہاجر بھی نے، اے دے وچ آمن والے مسلمان بھی نے۔ او جیویں نبی بنیا اوے صدیق بنیا، صدیق کی تقسیم تے علی بھی راضی ہے، بی بی زہرا پاک بھی راضی ہے۔ اسا کے ذہن وچ رکھ لو جناب علی فرماندے نے لا تترک الامر بالمعروف والنہی عن المنکر فیولا علیکم شرارکم ثم تدعون فلا یستجاب لکم۔ اے پترو رکنا نہیں، ڈٹ جانا ہے۔ تے علی خیبر چ ڈٹیا، اے خندق تبوک چ ڈٹیا ہے، بدر چ ڈٹیا ہے۔ علی پاک دا چپ کر کے راضی ہو جانا، اللہ دی عزت دی قسم ہے، رب دی رضا تے بھی راضی ہے، محمد دی عطا تے بھی راضی ہے، ابو بکر دے انتظام تے بھی راضی ہے۔ توجہ ہے؟ تائیں تے ساکھنیا مصطفیٰ کے صحابہ سبھی محترم، یار غار نبی تے کیا بات گئے تو نے سب کچھ لٹایا، رہے مصطفیٰ ہم کو سارے نبی تیری کیا بات گئے۔ ایگی تقسیم عمر دیئے، ایگی عثمان دیئے، اللہ دے پیارے نبی دے غلاموں۔ پھر دور آیا جناب مولا علی دا، اسا کیا حق علی نے لیا کیوں نہیں ہے؟ اکھے نہیں لیا، حکومت بھی ہے، ایک نہیں، دو نہیں، ترے نہیں، 4 سال، حق ہی نہیں لیا۔ جڑا علی نہیں لیا حق نہیں ہے، جدے تے علی چپ نے ہوگی حق ہے۔ اسا کیا پھر حسن پاک آ گئے، امیر معاویہ نال سلو ہوئی ہے، سلو نامہ تیریاں کتاباں میریاں کتاباں، تیرے محدث میرے محدث، تیرے ذاکر میرے مولوی، ایک ایک سکھ نو یاد ہے۔ ابو بکر جناب دور چ نہیں لیا، عمر عثمان دے، علی نے بھی نہیں لیا، حضرت حسن نے بھی نہیں منگیا، کیونکہ حق ہوندا تے منگ دے۔ آپ جان دے نے ابو بکر دی تقسیم بڑی سونی ہے۔ علی نو پوچھا تساں تقسیم نہیں کیتا؟ فرمایا کیونکہ جیڑی یہ تقسیم ابو بکر دی آئی بڑی سونی تقسیم آئی۔ توجہ ہے؟ ہولی ہولی بولو۔ عمر دا دور آیا، اچھا فیصلے جتنے ہوئے شریف سارے فیصلیاں وچ علی شامل، پاک علی شامل نے۔ علی پاک جدو فیصلے کر رہے نے نالی کہہ دیں دے ساڈا بھی فیصلہ کرو، لیکن علی پاک راضی نے۔ تائیں تے اسا اج بھی کہہ رہے ہیں کوئی سن کے عظمتی مراد نبی کی، اگر لڑکھڑائے جہنم میں جائے۔ کوئی سن کے عظمت مراد نبی کی، جڑا تھکا بیٹھے او تکلیف نہ کرے باقیہ کو۔ کوئی سن کے عظمت مراد نبی کی، اگر لڑکھڑائے جہنم میں جائے۔ سارے آنکھوں کوئی سن کے عظمت مراد نبی کی، اگر لڑکھڑائے جہنم میں جائے۔ عمر ہے عمر اور حیدر دماد و سسر ہیں، عمر اور حیدر دماد و سسر ہیں، الگ جو بتائے جہنم۔
ذرا میرے نال پڑھو گے ابو عمر اور حیدر عمر اور حیدر داماد و سسر ہیں الگ جو بتائے جہنم میں جائے اے عمر کی خلافت پہ راضی علی ہے فاروق کی عدالت کا قاضی علی ہے عمر کی خلافت پہ راضی علی ہے فاروق کی عدالت کا قاضی علی ہے روایات جھوٹی کا لے کر سہارا روایات جھوٹی کا لے کر سہارا جو نفرت بڑھائے کوئی سن کے عظمت مراد نبی کی مل کے بولو کوئی سن کے عظمت مراد نبی کی کوئی سن کے عظمت مراد نبی کی اگر لڑکھڑائے جہنم میں جائے عمر اور حیدر داماد و سسر ہے الگ جو بتائے جہنم جڑا فیصلہ علی نو پسند ہے ہوگی فیصلہ قرآنی ہے حکم ربانی ہے یہی الحمدللہ اہل سنت علیہ اسلام قائم نے 1400 سال تو اسلام دا تصور ہے آج کوئی اس آڑ چال تے اصحاب نو کمزور کرنا چاہے اسی دسنا چاہنے سجنو اے او گھرانا اے او لوگ نے جنہ سانو مصطفیٰ دی عظمت رفت دا پتہ دسیا او بچیوں نوجوانوں سکولہ کالجہ یونیورسٹیاں والے ہو کوئی کیڑے مکوڑے کوئی جناب بدکار لوگ حملہ آور ہومن آج بیک رہے ہو کوئی عثمان پاک تے کردار تے حملہ کردائے میں کہتے نو پتہ نہیں ہے عثمان تے ہوئے جدے بارج پاک نبی نے ارشاد فرمایا سانو مولا علی نے ساڑھے تک بات پہنچائیے فرمایا آمنہ دلال فرمایا عثمان تے میں انہا راضیاں اگر میری 40 دیاں ہوں دیاں علامہ پرہار بھی ایک اور روایت لے آئے فرمایا 100 بیٹی ہوں دی میں ایک ایک کر کے عثمان دے نکاح وچ دیندہ چلا جاندہ میں محمد اتنا راضی جی دیتے نبی راضی حولی بولو اصحاب راضی نبی راضی وہ کتنا بلند و بالا ہے میرے نبی کائنات دے پیارے غلاموں آپس وچ پیار تے محبت وچ روایت شان نہ دیئے زبان پاک علی دیئے شان علی دیئے زبان نہ دیئے تے تواڈیاں ماما دی لوریاں نو سلام صحابہ دا ذکر کر کے بھی خوش ہوں دے ہو آل دا بھی ذکر سن کے کیونکہ ساڑیاں ماما دیاں گھوٹیاں وچ سانو بات ملی ہے اے اساں انہاں دے وی نوکراں اساں انہاں دے وی نوکر اسی محمد و آل محمد وی اصحاب دی وی اسی انہاں دے نوکر تے غلام نسلی غلام اساں جدی غلام لیکن آذرا سن لے ایک موقع آیا ہے جدو بدر دا دنیا پڑھ کے ڈگریاں لیندی ہے قسم رب دی
حسین بادشاہ بچپن دا دور کھیڈ دیاں نبی نے چاہ کے فرمایا اے میرا بیٹا جنتی جواناں دا سردار ہے، ڈگری پہلے دیتی ہے، امتحان بعد چور ہے، آگے چلیے حضور دا اے نواسا ہے، ایک حضور دا بھانجا ہے جدا نام ہے عثمان، فرمایا تو بدر وچ میری بیٹی اپنی بیوی دی تو تیمارداری کر، میں محمد بدر والیاں وچ شامل ہون دی ڈگری تینوں پہلے مالکاں دی عنایت ہے، مالکاں دی عنایت ہے، پہلے دتی ہے ڈگری حضور دیاں دو شہزادی۔ اچھا پھر ویکھو مولا علی پاک نو اللہ نے بیٹی دیتی، ایک بیٹی دوجی بیٹی، انہاں دناں وچ حضور دیاں دو شہزادیاں دا یکے بعد دیگرے وصال ہویا۔ یا علی بیٹی دا نام کی رکھو گے؟ فرمایا میں نہیں رکھنا، زہرا پاک رکھسی۔ انہیں آکھیا میں اپنی بہن دے نام تے زینب رکھنا ہے۔ ہولی بولو، بی بی زینب پاک، بی بی فاطمہ پاک نے اپنی بیٹی دا نام اپنی ہمشیرہ زینب دے نام تے رکھیا، دوجی بیٹی دا نام اپنی ہمشیر ام کلثوم دے نام تے رکھیا۔ تیری نظر ہور پاسے وے، تاریخ ہو رے، تو ہو رے، آذرا کسے حضرت اقبال دی فکر، احمد رضا دی فکر لے کے پڑھ، تینوں تعصب نہیں ملے گا، محبت ہی محبت ملے گی۔ پھر نبی کائنات دے غلاموں اللہ دے محبوب دین آیات ویکھو، اچھا کیا پھر سلسلہ چلیا ایک گل کون کر دے اونا دی گل کر دینے۔ اچھا پوچھیا اے مومنہ دی ماں عائشہ صدیقہ پاک نو، اماں جی تساں دسو، فرمایا پاک نبی نو ملن واسطے عورتاں وی آئیاں، میری بہناں وی آئیاں، بچیاں وی آئیاں، لیکن ایک خاتون ایسی ہے جیڑی جب دو ملن آئی ہے، نبی اٹھے نے استقبال لئی دروازے چ گئے نے، جا کے سر تے بوسا دیتا ہے، آ کے اپنی تھان تے بٹھا رہے۔ اما ایسا فرما دیا نو خاتون چل دی بھی نبی طرح، وہ بیٹھی دی بھی نبی طرح، وہ کھان دی بھی نبی طرح، نشست و برخاست نبی طرح۔ ایسا کیا کون ہے؟ اکھے حسنین دی اما ہے، علی دی زوجہ ہے، نبی دی بیٹی سیدہ زہرا ہے۔ ایک کون دس رہے ہیں؟ اماں عائشہ۔ ہولی بولو، میں کیا گل انہاں دیئے دسن والے اونے صدیق دے بیڑے دی پلی ہوئی صداقت والی شرابہ صداقت دے او دس رہے رہے ازا کالی دی گل ہوئے پاک ابو بکر آپ دس دے رہے فرمایا جدہ چہرہ تکنا سواوے او علی ہے اے دسن والا ابو بکر ساڑھے تک پہنچاون والی اماں عائشہ ہے ازا کیا جدو انہاں نو پوچھیا انہاں دی گل ہے انہاں نو پوچھیا انہاں دی گل ہے آؤ 14 صدیاں بعد ایگو جائی فکر نو اپنی موت مار دے وہ جڑا تول ناپ کر کے نسلہ نو کنفیوز کرے او دے تک پیغام پہنچائیے پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آلس حاب نبی اللہ کے پیارے گئے اللہ دے نبی دے پیارے غلاموں کنا پیارے کنا کہتے احترام دا رشتہ ہے ابو ہریرہ پاک فرمان دے نے اسے کو تھانت گیا اے دوپہر دا ٹائم درخت دی چھان تلے حسین بار
بادشاہ بیٹھے نے آپ نے اپنی چادر دے پلو نال پیر صاف کرنے شروع کیتے فرمایا چاچا کی پکر دیو فرمایا پترو جڑی شان تواڈی اساں ویکھیے تساں بے قرار ہو نبی بے قرار ہوندے نے تانوں پیاس لگے نبی بے قرار ہوندے نے اس واسطے اساں جاننے ہاں اساں ویکھیا جناب ابو ہریرہ مومن عزت و احترام حسنین دیے اساں ویکھیا ابو بکر رومن عمر رومن آکے اندن یا علی شہزادیاں نو باہر کھلو اساں محمد پاک دی تصویر دی زیارت کر لئیے اساں ویکھیا ہے جدو شہزادیاں دی بات ہوندی ہے پاک ابو عمر فرما دے نے اپنے پتر عبداللہ نو منہ سنبھال کے بولیا کر بچیا ہاتھ لقابن کابی کے ماں او جدن کا جدے کے ماں او دے بابے ورگا تیرا بابا نہیں ہے او دے نانے ورگا تیرا نانا نہیں ہے او دی ماں ورگی تیری ماں نہیں ہے ایگی تے گل سانو امام احمد رضا امام اہل سنت دس گئنے بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت پاک سے گستاخیاں بے باقیاں لعنت اللہ علیکم اور دشمنان اہل اس تصور نو محبت دے دائرے وچ ویکھ 14 صدیاں بعد تقسیم کر کے اسلام دے پلے کچھ نہیں بچنا تو اپنے مولوی دی میں اپنے پیر دی تعریف کرا کہ کوئی ابو بکر نو عمر عثمان علی نو پھونکے اسلام دے پلے کی رہنے کیونکہ اساں اسلام دا صدقہ کھا رہے ہیں کہ جنہ ہر شے اسلام نو دتی ہے او محمد پاک دے اصحاب دے نوجوان ہوئے فکری اختلاف نہیں ایک کوئی ایسا اختلاف نہیں ہے فروئی جدے ہوتے کو مرضی بحث کرے ایسا نہیں کیونکہ مڈ توڑ رہے کمزور کر رہے حقائق اور نے روایات دا جھوٹا سہارا لے کے تقسیم کرن دا بھنگڑا اور ہے اس تصور نو سامنے رکھو علی پاک انہاں نال پیار علی پاک نے اپنے بچیاں دے نام رکھو پہلیاں دے نبی نے رکھے اگلیاں بالاں دے تسی یا علی کی رکھو گے فرمایا پہلیاں دے میں نہیں نانے رکھے نے ہن میں رکھ رہے ہیں ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی یا علی راز کیے فرمایا نہ بچیاں دا لواں گا یاد محمد دے یاراں دی آئے اسا کیا خود ویکھ سکدے ہو تصور نبی دے خیال غلامو اچھا پھر آ کے تان کتھے ٹوٹ دیے شروع ہوندے نے اتو آ کے تلے تان ٹوٹ دیے اسا کے تلے آ جاؤ کربلا وچ سارے سونے سارے حسین سارے پاکیزہ سب تو سونا کون آئی شبیہ مصطفیٰ کون ہے شبیہ رسول کون ہے شہزادہ علی اکبر ہولی بولو علی اکبر دے ابے دا نام حسین ہے دادا علی ہے نانا نبی ہے ابی بکر پا جناب حضرت شہزادہ علی اکبر دا یہ ہے ددیالی رشتہ ذرا ننیالی والی ٹولو جاگ رہے ہو ہولی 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 ددیالی رشتے وال جا رہے ہو میں کہ ننیالی رشتے بلوی ٹرو حضرت جناب علی اکبر دی اماں لیلا ہے مرادی دھی ہے جناب علی اکبر پاک دی نانی کون ہے اے نانی جناب حضرت امیر معاویہ دی بہن ہے ابو سفیان دی دھی ہے ایک دی نانی ہے اور دوجی امت دی ماں
उम्मे हबीबा जिथे नबी ताल्लुक जोड़ रहे ने 1400 साल बाद तराजू चावण दी बजाए इन्हां नाल प्यार कर सानू दसिया सहाबा ने आंदे ने मंजर मस्जिद नबवी दा है मजमा लगिया होया है हुजूर दे बारगाह विच खेडदे एक निक्का जिहा बच्चा आया है पाक नबी ने चाह के फरमाया सहाबा ए जन्नती जवाना दा सरदार है अल्लाह दी कसम है अबू बकर मौजूद है उमर उस्मान मौजूद है मैं आका किताब लिया जल्द पार्टी लिया मुअर्रिख मरिया लिया रिवायत कमजोर लिया रावी ज़ईफ लिया मैं आका सानू भी दस किसे ने जाके रात लिया होवे किसी अखवती लोड़ पई है असा 40,000 दिरहम तेरी कदमां विच रखिया 1400 उठ पेश कीते मक्के जाके ललकरा मारियां ते सोने जदों तेरी देवण दी वारी आई सानू जन्नत दे बच्चियां नू सरदारी पे देंदे हो अब्बास कुम्मी शिया मुजतहिद लिखदा आंदा एक बाबा उठया ओने उठ के अली नू जफ्फी पाई है जफ्फी पा के आंदा या अली मुबारक होवी तेरे पुत्र ते मेरे भतीजे नू मुस्तफा ने जन्नत दा वारिस बना दिता मालिक आंदा ओ बाबा कोई और नहीं अबू बकर सिद्दीक फिर 1400 साल बाद क्यों ना आखिए कल में देवार शानो ओ साडा सलाम होवे अगर ज़ौक़ जिंदा ते आखो कल में देवार शानो ओ साडा सलाम होवे कोई जबान चुप ना रवे कल में देवार शानो साडा सलाम होवे एक कल में देवार शानो साडा सलाम होवे जन्नत दे मालकानो साडा सलाम होवे जन्नत दे मालकानो साडा आले नबी दी अज़मत बच्चियां नू जो सिखावे बाले नबी दी अज़मत बच्चियां नू जो सिखावेन इंज दियां नेक मामा नू साडा सलाम होवे कल में देवार सानो साडा सलाम होवे एहतराम करके सहाबा ने दसिया है इस्लाम आजमाइश के दौर च गुजरदा रहा लोगो चौधरी ओ मलको नवाबो अज तेरे मेरे तक दीन पहुंची है साडी ख्वाहिश दुकान भी न छुटे ते दीन दा झंडा भी उच्चा घट भी तोलिए दीन दा सफर भी जारी रहे असा झूठ भी करिए दीन दा सफर भी जारी रहे जना शराब भी होवे दीन दा सफर भी जारी होवे धियां पुत्रां दी शादी ते गैर शरी तसव्वुर भी होवे दीन दा सफर भी जारी होवे ओए असा दा ख्याल है रिश्वत हराम झूठ नाप तोल भी गलत लेकिन आजा हुसैन बादशाह दस रहे ने ओही दीन जिस दीन दे तहफ़्फ़ुज़ लई अबू बकर मैदान च उतरे ने फरमाया मेरे वजूद दे टुकड़े उड़ जावन मदीने च दरिंदे घसीटदे फिरन एक इंच पीछा नहीं हटांगा उमारे फारूक फरमाया बच्चे कटा के दीन बचावांगे उस्मान आदा दौलत लुटा के दीन बचावांगे हजरत हुसैन बादशाह फरमांदे ने मैनू पता चलिया है यजीद बेगैरती ते उतर गया है मेरी बैअत दी आड़ च नाने दे रोजे दा तकद्दुस पमाल करना चाहंदा है हुसैन चाहंदे ते मदीने च फाइट कर दे अकीदत मंदां दियां लैना शागिर्दां मुरीदां दियां लैना लेकिन फरमांदे ने मैनू याद है जदों पलवाइयां हमला कीता उस्मान पाक नू पता चलिया 2000 ने आप दे 700 आप दे गुलामां ने तलवारां चुकिया फरमाया मैनू मदीने विच कत्लो गारत पसंद नहीं है सब तू पहला ऐलान सुनो जाओ मैं तुहानू आजाद करना आखे वजह की है फरमाया मैं मुहम्मद दे रोजे दा तकद्दुस
مومن نزدیک سب کو پہلی اہمیت ہے خدا دی توحید، شاعر اسلامیہ، تقدیس الوہیت، تقدیس انبیاء، روضہ رسول دی عزت، امام عالی مقام چاندے تے لڑ دے، لیکن جو آپ نے خواہش کی تھی سوچیا وہی کچھ یزید بدبخت نے کیتا، گھوڑے بننے گئے، لیکن سوشل میڈیا دے دورے ساڑھے جدو لوگ آندے سن اس بدماش امام دے پیچھے کیویں نماز پڑھو گے، جیڑا سر تاپا انہاں دی فکر جڑے ہوئے بیک چکے ہو۔ محمد بن سلمان جیسا بدکار عیار پوری کرو فر پوزیشن پروٹوکول نال روضہ رسول دا تقدس پمال کیتا ہے۔ لال رومال والا نہیں بولیا، سرکاری درباری ملا نہیں بولیا، بلکہ حاشیہ بردار پاکستان تو صفائیاں دینے شروع ہو گئے۔ میں کہا ہندوستان تو انڈیا دے ہندوان دا وفد جاوے، مسجد نبی دے پہنچے نو ایتھو بے کے بدماش جناب وعدہ حاشیہ برداری کر دے رہے۔ ازانے حسین بادشاہ جان دے رات دی تاریکی اندر پاک حسین نے فیصلہ کیتا مدینے نو چھوڑ دینا، لیکن نانے دے دین دا تحفظ کرنا ہے۔ دین دسدا ہے کدے گھر لٹ دینے، کدے بچے کٹ دینے، تاں جا کے دین دا جھنڈا اسی چاہنے ہیں مولوی پاگل نے، جذباتی نے، کدے فیض آباد، کدے اسلام آباد، کدے وزیر آباد، لیکن تینوں بینوں نہیں پتا اس دین لئی مدینے جائے وطن چھوٹے۔ کلمہ بچامن واسطے در لگ دیکھن، سر لگ دیکھن، کلمہ بچاون واسطے گھر لگ دے گے، سر لگ دے گے، اے باطل آگے نہیں ڈولیا، نیزے اتے چڑھ بولیا، قرآن سناون لئی اے سر لگ دے ہیں، گھر لگ دے ہیں، کلمہ بچاون واسطے اے گھر لگ دے گے، سر لگ دے گے، کلمہ بچاون واسطے گھر لگ دے گے، سر لگ دے گے۔ اسا کہے تھے جانا دیڑیاں پہندیاں نے، حضور حسین بادشاہ نے مدینہ چھوڑیا، اکے اماں آخری سلام ہوئی، تیری جوڑی اچ جڑیاں برکتاں ویکھیاں نے، نانے بچپن اچ ڈگریاں دتیاں نے، اج انہاں ڈگریاں دا ویلا آ گئی ہے۔ اماں او منظر یاد ہوشی جدو تیری بارگاہ وچ میں آرزواں عرضاں کیتیاں، او ویلا جدو مسجد نبوی وچ سرکار دے غلاماں نے ویکھیا نماز دی حالت کنڈیشن ہے، پاک حسین جلوہ گر ہوئے، نانے دی پشت انور دے بہ گئے، نانے نے سجدے لمبے کیتے، قسم خدا دی اپنے پرایاں نو ڈیپلی پڑھیا، کسے نہیں لکھیا کہ کسے صحابی اعتراض انکار کیتا ہوئے، آندے نے علی گھر گئے، فرمایا سیدہ حسین سمجھال، انہوں تیرے باپے دی ضعیفی دا خیال نہیں ہو رہا، میرے آقا دے بڑھاپے دا احساس نہیں ہو رہا، آج نانا پاک دی پشت بیٹھے، یہ دی وجہ تو سجدے لمبے ہوئے نے، تھوڑی دیر گزری ہے، حسین کھیڑ دیاں ٹہل دیاں کر رائے، اماں دی چہرے تے جلال دیکھے رہا، فرمایا اماں راز کی ہے، چہرے تے جلال دی اثار دی وجہ، فرمایا تیرے باپے دسے، تینوں میرے باپے دی ضعیفی دا خیال نہیں آ رہا، اپنے نانا دے بڑھاپے دا احساس نہیں ہو رہا، آج تو پشت بیٹھے ہیں، تیری وجہ تو سجدے لمبے کیتے نے۔ حسین رو کے آندے اماں گل ٹھیک ہے، راوی بھی سچا ہے، روایت بھی ٹھیک ہے، لیکن میری مجبوری سی، پترہ کا دی مجبوری ہے، اماں جدو تاجر تجارت کر دائے، وہ بزنس مین بزنس کر دے، تاجر پوائنٹ چنگا ویکھ دے، بزنس مین ٹھکانا چنگا ویکھ دے، جتنا بڑا بزنس ہوئے اتنی آلہ تھا لب دے، اماں میں تجارت کرنی سی پروردگار نال، میں سوچیا کتھے بے کے سودا کرا، میں نانے دی پشتو پڑھ کے کوئی تھا نظر نہیں آئی، اماں میں نانے دی پشت بیٹھا رہی ہوں، نانا تسبیحاں پڑھ دا گئی ہے، میں ایک ایک جان دے بدلے 100
سودا کردا گیا جدو نانے دیاں تسبیحاں مکیاں نے تیرے پتر دے گلشن دے پھل مک گئے سن اما میں وعدہ کرنا نانا پاک نے جدو سجدے چ سر رکھے مقتدیاں وچ بابا علی ہے ابو بکر عمر عثمان ہے تھوڑی دیر بعد سر چکے جدو تیرا پتر سجدے چ سر رکھے گا دھرتی مسجد نبوی دی نہ ہو سی اما تیران دی پرستی بارش ہو سی اما پھر جناب کربلا دا ریگزار ہو سی تیرا پتر سجدے چ سر رکھے گا قیامت تک اٹھائے گا میں وعدہ کرنا پیاری اماں او ویلا جڑیاں ڈگریاں پاک نانا نے دتیاں نے میں او اس انداز چدا کراں گا اج میں سودا نانے نال کر رہا اس منظر نو بیان کیتا امام اہل سنت مجدد دین و ملت امام محمد رضا دے بھائی امام سخن امام زمن حضرت مولانا حسن رضا آپ فرماتے نے اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے کون سی بستی بسائی او تاجران اہل بیت سر کٹانا گھر لٹانا کوئی تجھ سے سیکھ لے جان عالم ہو فدا اے خاندان میرے نبی کائنات کے غلاموں مشکل ترین دور اسلام داخل ہو گیا یہ تواڈے میرے وال تک رہے بچیاں دی قربانی کمزور پوزیشن مال دی قربانی کمزور پوزیشن دولت طاقت دی قربانی کمزور پوزیشن لیکن اسلام اگے بڑھنا ہے تو میں سست نہ ہوئی ہے آزمائشاں وچ سانو گزاریا ہی نہیں گیا امتحانات دیون والے کامیاب ہوئے عزت عظمت ہونا دے قدم چ لوٹیاں اج یزیدی ان دی میدان وچ کھڑے نے اس ویلے اسلام حسینیہ دا منتظر ہے حسینی کردار لئی میں تینوں اے نہیں آندا شکر دوپہر دھوپ وچ چوکاں تے کھڑے ہو جا اسلام دی عظمت لئی میں یوں آکھنا ملاوٹ چھوڑ دے جھوٹ چھوڑ دے دھوکہ چھوڑ دے تکبر چھوڑ دے ریاکاری چھوڑ دے رشتے توڑنا چھوڑ دے نفرتاں پھیلانا چھوڑ دے تقسیم کرنا چھوڑ دے اسلام دا سچا علمبردار بن جا او ویلا دور نہیں جدو دنیا دے اوتے سب تو بڑا دین محمد اے پشین گویاں مغرب دے محققین کر چکے نے تینوں نہ ٹوٹلی جرگمال کر چکے نے آئی ایم ایف دے درندے رزلٹ اے کہ تیرے ملک چ ڈاکٹر بے روزگار انجینئر بے روزگار 1.5 کروڑ روپیہ ڈگریاں تے لا کے بچے اپنیاں بہناں دے زیور جہیز اور ماما دے زیور بیچ کے او بیرون ملک سفر کرن واسطے بےتاب ظالم حکمرانوں پاسپورٹ آفس تے باہر نوجواناں دیاں لگی ہویاں لائناں تے انہاں دے پیشانی تے اتر دیو پریشانی اور اضطراب دے لکیراں تکو قوم ڈسٹرب و پریشان ہے عالمی دنیا تے امت مسلمان دی بے حسی اور بے غیرتی اور بزدلی دا عالم ہے کہ تیرے فلسطین دے معصوم بچیاں نو دن دہاڑے ذبح کیتا جا رہے ہیں تیرے امریکہ دا اس دی حکومتی نمائندہ آندا ہے ایک بچے جتنی دیر تک نہیں ماریا جاندا اتنی دیر تک اسی سکھ دا ساہ نہیں لواں گے اقوام متحدہ اور عالمی اداریاں دی لونڈی بن کے کفار یہود و نصارہ آگے سرنڈر کر چکی ہے ظاہر گئے دین دا پیغام صرف ہے قیادت و امامت و سیادت پاک حسین دے سپرد کر کے اس کارواں دا حصہ بن جاؤ کیونکہ حسین ابن علی اس سے کارواں دا سلارے جڑے کارواں دا آغاز ابو بکر مسلمہ قذاب بدماش دے مقابلے شروع کیتا اس سے کارواں دا سلارے جڑے کارواں دا آغاز ابو بکر و عمر و عثمان و علی نے کیتا آج جو کارواں چل رہے ہیں زندگی دی شام تیری بھی ہون والی ہے میری بھی ہون والی ہے اس تو پہلے کہ سانسا دی ڈوری کٹے اور اسی قبر دے وچ جا کے سرکار دی بارگاہ وچ پیش ہو کے شرمندگی اور ندامت دے حوالے نال
کھڑے ہوئیے اس تو پہلے دین دی عظمت تے رفعت دا حصہ بن جاؤ ہر حوالے نال کائنات عالم وچ پیغام دیو دین نو لوڑ پوے مصطفیٰ دے غلام بن کے میدان چاہو کربلا دے تاجدار نے تپدے صحرا تے نماز پڑھ کے دسیا ساڈے واسطے ایئر کنڈیشنر مشیناں غلیچے چلن والے پنکھے عالی شان لگژری سہولیات دے باوجود اسی دن بدن اسلام ساڈی وجہ تو کمزور ہوندا جا رہے ہیں عدالتاں دے فیصلے چودھریاں دے نخرے دکانداراں دی ملاوٹ مولویاں دا حکمراناں دی چاپلوسی کرنا اور نام نہاد مشائخ دی جاہل اولاد دا درباراں دے اوتے کنجر خانے دا اہتمام کرانا یہ ساری چیزاں اسلام دے کھاتے پہ رہیاں نے آؤ اس انداز سروائیو کریے کہ لوگاں نو احساس ہوئے اے محمد پاک دے نوکر تے غلام نے انہاں دی جرت انہاں دی غیرت انہاں دی حمیت سرکار دی بارگاہ وچ ملی سیدہ فاطمہ زہرا حضور دی بارگاہ وچ آ کے عرض کر دیا آقا میرے بیٹے نو اپنی وراثت وچ کچھ عنایت فرماؤ حضور نے حسن نو نال لایا فرمایا میں اس بیٹے نو ہیبت تے سرداری دیتی ہے دوسرے نو نال لایا فرمایا اس بیٹے نو میں جرت اپنی عنایت فرمائیے گویا مومن دا خزینہ جرت غیرت حمیت تیرے کردار مزاج سوچ فکر نو ویکھ کے عالم اسلام دے نمائندے نو ویکھ کے عالم کفر نو پریشانی ہو جائے یہ اجتماعات کرن دا مقصد حضرت علامہ اور صاحبزادہ صاحب دا علماء دا مقصد صرف ایک ہی ہے اسا انہاں نو سامنے رکھ کے اپنی تاریخ نو رکھیے آزمائشاں تو گزرنا پہندا ہے پریشانیاں تو گزرنا پہندا ہے حسین ابن علی پاک نے مدینے دیا وطن چھوڑیا حسین ابن علی نے مکہ المکرمہ دا سرزمین چھوڑی حسین ابن علی نے بچے کٹائے اکبر دی جوانی ہتھاں دے سامنے اکھاں دے لٹی اصغر ہتھاں تے دم توڑیا کون اونو محمد جیاں کلیاں مسلیاں گئیاں ہر شے لٹا کے بھی پاک امام نے دین دا جھنڈا اونچا رکھیا اسی شادیاں تے غیر شرعی کم کر کے دین کمزور کریے رشتیاں وچ بے حیائی بدکاری کر کے دین کمزور کریے اسی تجارت بزنس اسی او دے اندر غیر شرعی کر کے دین کمزور کریے تے پھر ظاہر ہے کیڑے منہ نال اسی مومن مسلمان کہلاواں گے اسلام دا تصور ہی ہے جڑا سانو پاک لوگاں نے عنایت فرمایا انہاں جرت تے غیرت دے علامت بن کے دیتا اور پھر وہی قیامت تک جاری و ساری ہے اللہ تینوں مینوں آزمائشاں تو محفوظ رکھے لیکن دین اسلام واسطے کمر بستہ ہو کے ہر آزمائش جو سامنے بیک کے پریشانی تے اضطراب دی بجائے امتحان دے مرحلے چوں فلسطینی بچیاں بزرگاں جواناں طرح کامیابی کامرانی نال اللہ سانو سرخرو فرماوے انشاءاللہ کفر دیاں تڑپنا پھڑکنا پریشان ہونا وہ دس رہے ہیں کہ اتنے کمزور ہو چکے ہیں مسلمان نکے نکے بچے کول بھی وٹے روڑے مارن والے بچے کول بھی وہ جرک چکے ہیں ڈر رہے ہیں لیکن اسیاں نے کوئی بات نہیں اقبال نے آکے اسی کہ مسلمان کو مسلمان کر دیا طوفان مغرب نے تلا تمہائے دریا ہی سے ہے موجوں کی سیرابی فلسطین دے اس مرحلے وچ اگر امت ستی رہی تے اگلا مرحلہ رکن والا نہیں قبلہ اول او دی ٹریننگ او دی تجربہ ہے ایتھے وہ تجربہ کر رہے اگلا مرحلہ خاکم بدان خدا نہ خواستہ اس تو اگے بڑھے گا لیکن عرب دے بدماشاں تو لے کے پاکستان دے سہولتکار اور دنیا بھر دے شست مسلمانہ واسطے ضروری ہے کہ شخصیات کو مد نظر نہ رکھو رب رسول دی ذات کو مد نظر رکھو جدو دین اسلام دی عظمت دا جھنڈا چاہواں گے پھر اسلام دی کوالٹی ہے اسلام مرن نہیں دیندا ہرن نہیں دیندا اس دور دے مرد کلندر اس دور دے غیرت حمیت دے علم بردار امام رضوی نے آکھیا سی مالکاں نو نوکراں دی کمی بھی نہیں تے جدو پھر نوکر مالکاں نال ٹر پین تے پھر مالک نوکراں دی کنڈ بھی نہیں لگن دے اسلام کنڈ نہیں لگن دے گا اللہ کریم تواڈے گھراں دی بچیاں دی نسلاں دی رزق دی عزت دی آبرو دی خیر فرمائے اصحاب رسول آل رسول دی محبت و مودت و اکرام سانو نسل در نسل مقدر فرمائے وما علیہ مصطفیٰ